حضرت بشر حافی بہت بڑے اللہ دے ولی گزرے نے بہت بڑے اللہ دے ولی گزرے نے حاضر نے موچھ ولی بنن تو پہلے آپ بہت بڑے شرابی سن شراب پینے سن ایک دن بشر حافی رضی اللہ تعالی عنہ نا اے شراب پی کے تے نشے دے اندر دھو دھو ہوئے تنگا نہ کھوار کے توڑتے توڑتے گلی وچ جا رہے نا تے آپ دی نظر پئی کہ زمین تے ایک کاغذ دا ٹکڑا پیا ہے آپ نے اٹھایا تے اس تے بسم اللہ شریف لکھیا سی ہے تے اس نے شرابی سن نا شراب پینے والے سن پر انہوں نے جب اٹھایا تے بسم اللہ شریف اس تے لکھی سی حضرت بشر حافظ رضی اللہ تعالی عنہ اس ٹکڑے نو نال صاف کر دے نال رو دے نال چھڑ دے آپ چھڑ دے چھڑ دے جے میرے گھر آئے نا نوجوانوں آپ نے اس کو خوشبو لگائی بولو سبحان اللہ میری آخری آخری کلام سبحان اللہ آپ نے خوشبو لگائی آؤ نوجوان نوجوان شام کا ویلا ہو جا حضرت بشر حافظ رضی اللہ تعالی عنہ نے اس ٹکڑے نو خوشبو لگا کے اچھی جگہ بلا جگہ دے اوپر رکھ دیتا نالے بھائی جانے نے نالے جانے نے تیری جگہ اٹھے نہیں تیری جگہ اٹھے نوجوان ادھی رات جا ویلا ہویا اللہ رب الجلال